بندۂ ناچیز the observation اور تحقیق دے مطابق ساڈا معاشرہ، ساڈی نوجوان نسل، ساڈی قوم اخلاقی پستی دا شکار ہے۔ میں جو محسوس کیتا ہے، آپ نے میری بات توجہ نال سنی۔ بدقسمتی ایہہ کہ لوگ علماء دی اور صوفیاء دی صحبت وچ نہیں بیٹھدے۔ اپنے توں وڈیاں اور داناواں کول نہیں بیٹھدے۔ اور اگر اسی کسے جگہ تے بیٹھنے آں، اوتھے وی ساڈی موضوعات اخلاقیات نہیں ہوندے، غیر اخلاقی ہوندے۔ فحش موضوعات تے، سیاست تے، کرکٹ تے یا فرقہ وارانہ گفتگو ساڈے موضوعات ہوندے نیں۔ اخلاق ساڈی قوم دا ختم ہو گیا۔ اور ساڈی قوم دے اندر جو دین دی اصل روح سی، دین فرقے تے نہیں سن نا۔ میں ایہہ تقریباً ہر دوسرے بیان وچ ایہہ گل کرنا کہ ساڈے سیاستداناں نوں لوگ سندے نیں۔ سیاستدان دا کم ہی ہے دوجیاں تے کیچڑ اچھالنا۔ اک دوجے نوں برا آکھے گا، دوجا پہلے نوں برا آکھے گا۔ انہاں دا کم ہی ہے کہ دوجیاں دی برائی کرنا، نقص نکالنا۔ اور اوہ ایہدے وچ ہی اپنا کاروبار چلاندے نیں سیاستدان۔ ظاہر ہے فیر انہاں the business ہی ہے، ساڈی قوم انہاں نوں سندی۔ مولوی، اس دوجا ساڈی قوم مولوی سندی۔ مولوی دا کی کم؟ اک فرقے نے دوجے فرقے نوں برا آکھنا، دوجے فرقے پہلے فرقے نوں برا آکھنا، اور فرقہ واریت تے گفتگو ہوندی ہے۔ جیہڑا سیاستدان گالاں کڈھے، اوہ سیاستدان مشہور ہو جاندا ہے، جیہڑا مولوی گالاں کڈھے، اوہ مولوی مشہور ہو جاندا ہے۔ اور میں کہنا، اوہ مولوی جیہڑا ساریاں نوں کڈھے، اوہ ساریاں توں باہلا مشہور ہو جاندا ہے۔ یعنی اک بندہ ہے نا، اوہ مثلاً میں تہانوں مثال دینا بھئی، اک انجینئر ہے، اوہ نیٹ تے تقریر کردا ہے، کوئی مولوی صاحب نیں، اوہ پہلے کالج وچ پڑھے تے فیر اوہ مولوی بن گئے۔ حادثے نے مولوی بنایا یا اوہ آپ بنے، بن گئے۔ اوہ مشہور بڑے۔ کیوں مشہور نیں؟ کہ اوہ ساریاں نوں پے جاندے۔ یعنی انہاں اک نواں فرقہ کریئیٹ کیتا ہے کہ اوہ ساریاں نوں برا آہندے، لہذا اوہ ساریاں توں زیادہ مشہور ہے۔ تے جیہڑا کسے نوں برا نہیں آہندا، اوہ مشہور کوئی نہیں، کیوں اوہنوں بندے سننے ہی پسند نہیں۔ ساڈی قوم دا مزاج ہی انج دا ہے کہ ایہہ سندے ہی اوہنوں نیں جیہڑا، ایہہ آہندے نیں بھئی جیہڑا دھوڑ پٹ کے رکھ دے۔ ایہہ کسے اخلاقیات تے بولن والے بندے دی گل اگدوں تے سندے ہی نہیں، تے جے سن لین تے آہندے نیں، چھڈو پراں، کی ایویں من من کردا پیا، ایہدی کیہڑی گل۔ اخلاقیات ساڈی قوم دا تباہ ہو گیا، کیونکہ ایہہ مولوی تے سیاستدان ہی سندے نیں۔ اوتھوں سن کے ہی تے انہاں دی زبان بندی ہے، اخلاقیات بندے نیں، اور اوہ ایہہ نیں کہ دوجیاں نوں دبا کے رکھو۔ لہذا ساڈی قوم دا مزاج اجتماعی ایسا بن گیا ہے کہ کوئی بندہ تسی نیٹ تے یا ایتھے بیٹھ کے اخلاقیات تے گفتگو کردا منبر اور محراب تے سیاست تے نظر نہیں آئے گا۔ لیڈر، عالم ہمیشہ قوم دی اخلاقی تربیت وچ اہم کردار ادا کردے۔ لوگ انہاں نوں سندے نیں، فالو کردے نیں۔ تے جے اوہ ہی ڈنگے ہون گے تو قوم کتھے سدھی ہوئے گی؟ لہذا معاشرے دا اجتماعی نظم متاثر ہو رہیا ہے۔ اور ساڈی قوم دی اخلاقی گراوٹ دے اندر موبائل سبب ہے، اور ایہہ لوگ اس نوں استعمال کر کے قوم نوں بدتمیز بنا رہے ہیں۔ میری بات تے غور کرنا، ایہہ میری آبزرویشن ہے کہ موبائل اور ایہہ لوگ ساڈی قوم نوں بدتمیز بنا رہے ہیں۔ مولوی بھاویں اس پگڑی بنھی، اوہ انجینئر ہے یا مدرسے دا پڑھیا یا کالج دا پڑھیا، اوہ دس ایہہ رہیا کہ دوجے غلط نیں، انہاں نوں گرا دیو، ڈھا دیو، پے جاؤ، لے جاؤ۔ کوئی پیار تے محبت دی گل تے سکھا ہی نہیں رہیا۔ ادب سکھا ہی کوئی نہیں رہیا۔ تسی دیکھنا، کدی انہاں دی تقریر وچ ادب دی گل نہیں ہوئی۔ ایہہ ادب دی گل کرن گے تے لوک انہاں توں سن کے متاثر ہون گے کہ یار، ایہہ بڑی سوہنی گل کردے۔ تو میرے ورگے بندے، جو میں ایہہ محسوس کیتا ہے اپنے چار چفیرے ماحول معاشرے وچ، میں ایہہ محسوس کیتا ہے، اسی وی اتھے ہی رہندے، کہ میری قوم نوں جس چیز دی سب توں زیادہ ضرورت ہے، اوہ ہے انہاں دی اخلاقی تربیت۔ پہلے انسان تے بنو۔ انہاں نوں ایہہ ہی نہیں پتا کہ دین ایہہ وی ہے وے، دین اتھوں شروع ہوندا ہے۔ لیکن ساڈی قوم نوں اس چیز دا، اسی اجتماعی طور تے اک جھوٹی قوم ہاں۔ اسی جھوٹ نوں جھوٹ سمجھدے ہی نہیں۔ مثلاً میں اک مثال دینا، میں پنڈی بھٹیاں توں نکلیا نا، میں سکھے کی آؤنا ہے، چوک وچ کھلو کے بندہ پچھدا ہے، "جی، کنا ٹائم لگنا جے؟" میں آکھنا، "میں 2 منٹاں چ آیا۔" مینوں وی پتہ ہے جھوٹ بول رہیا، اوہنوں وی پتہ ہے جھوٹ بول رہیا۔ حالانکہ میں وی 2 منٹاں چ کوئی نہیں آؤنا، تے اوہنوں وی پتہ ہے اس ہن ادھا گھنٹہ لا چھڈنا جیہڑا 2 منٹ پیا دسدا۔ یعنی اسی جھوٹ بولنا ساڈی سوچ وچ شامل ہو گیا ہے کہ جھوٹ بولنا چاہیدا ہے، ایہدے نال واہ واہ مزہ آ جائے۔ اجتماعی اخلاق ساڈی قوم دا متاثر ہو۔ اسی بہت بڑے نقصان دی طرف جا رہے ہاں۔ اسی اک ہجوم بندے جا رہے ہاں، قوم نہیں بن رہے۔ اوہ اک چیز تے سانوں بنھ کے رکھ سکدی ہے نا کہ اسی سارے حضور دے امتی ہاں، تو حضور دا اخلاق کیوں نہ فالو کرنا؟ بھائی صاحب، عزیزو، اس نوں اپنے گھراں وچ شروع کرو، اپنے بچیاں نوں باقاعدہ بہا کے اخلاق سکھاؤ۔ اور میں آپ سب نوں ایہہ آکھاں گا، میری طرفوں ایہہ مت ہے تہانوں، اگر تسی چاہندے ہو کہ تہاڈے اخلاق بہتر ہون، بولنا گھٹ کر دیو۔ خود بولنا گھٹ کر دیو، سنیا زیادہ کرو۔ ایہہ ویسے قول مہاتما بدھ ہے، میں اپنے لفظاں وچ تہانوں دسیا۔ مہاتما بدھ کہندا ہے کہ جیہڑا بندہ اپنی عقل نوں تیز کرنا چاہندا ہے، اوہ زبان تھوڑی استعمال کرے۔ جتنی زبان تھوڑی ہلے، عقل اتنا تیز ہوندا ہے۔ ایہہ جتنی زیادہ ہلدی ہے، بے وقوف ہوندا جاندا ہے۔ اور میرے نبی کی فرماندے؟ ایہہ تے مہاتما بدھ سی نا، ساری کائنات دے مہاتما بدھ اک پاسے تے میرے حضور دا قول اک پاسے۔ آپ فرماندے نیں، اذا تم العقل نقص الکلام، جدوں عقل پوری ہو جائے اودوں کلام گھٹ جاندا ہے۔ جدوں عقل پوری ہو جائے، اودوں گفتگو وچ کمی ہو جاندی ہے۔ باہلا بولن والا بندہ کملا ہوندا ہے۔ عمل کرو، تہاڈا عمل بولے، تہاڈی گفتگو بولے۔ ایہہ اک الگ بات ہے، میں اپنی زبانی آہندا رہواں، میں بڑا اچھا، اچھا، اچھا۔ نہ، میرا عمل ایسا ہووے کہ لوگ ویکھ کے آکھن، یار، لگدا ہے کہ اچھا۔ بھائیو عزیزو، تسی مینوں ملدے ہو، میں تہانوں ملنا، اسی کدی اک دوجے دی ڈگری ویکھی ہے کہ ہاں بھئی، تیری کنی ڈگری ہے؟ تساں کدی میری ڈگری ویکھی ہے؟ اسی ڈگری ویکھ کے اندازہ نہیں لیندے، گفتگو توں پتہ لگنا ہے، ورتن توں پتہ لگنا ہے کہ ایہہ بندہ کیویں دا ہے۔ ڈگری تے اوہ ویکھے جس تہانوں نوکری دینی۔ میں کوئی نوکری دینی ہے، تہاڈی ڈگری ویکھاں؟ میں تہاڈے بارے جو سوچنا ہے، اوہ تہاڈی گفتگو توں سوچنا ہے۔